پیش کرنا کہ بے قضا تو حال کیا پوچھتی غرباتا تو حال کیا پوچھتی روز بچی جن کیسا حق نہ حق جڑے دن بارہ الٹا کے دن فیسا قوم دے رکھڑے گاندہ رسا جیتی جگ تے جیسا میں دانش آگا دار بھی جو خون غریب دا پیسا خون غریب دا پینے جیرا ہو اثرو بے درد ہیڑا کتے خان سراوے کہونا دے مردے دشمنات غیرت کہنی اثرو ٹھڈا سر دے دانش بنتے قومی سدے الٹا چیتا کر دے پٹھے کم کریں نی کاکا پٹھے دے دی پھاٹے غافل تھی تو عمرہ گالیو روز کی تو نہیں گھاٹے موت جڑا مہمان تھیو سجی دے وے تڑپھاٹے دیدہ نال دی میرے سے دیدہ ہجوان دے فراٹے دانشور شاہ دورہ دے آ بہت بنے جی گھٹ موت دے لٹے بے وس کوکن کرتے لبیاں باہیں موت جدر بہت درد بدھیں سینے بلجن باہیں کونج وانگو قرآن نشو دے پل پل نکلن آہیں لاکھا دانش رو رو تے نیبان دے یار نگاہیں رب تھی جیرے رنج تھی ویندے اوکھے وقت گزردن پر نہیں راندے بازاں دے اوہ بے پرتھی تے بردن رب دے کہر جلال کنوں خدا عرش روک بھی ڈردن دانش کی سلطان شکندر جی چا باجا ہر دن غافل بندہ غرہ تھی تے ڈت کی چیسے زوری رب سے دے فرمان کو بھول گی چاہے میں جاری چوری غضب خدا دا روح نہ جھلن تھی دے بھوری بھوری جتنی گڈی اچھی اڈرے آخر ٹردی ڈوری دانش اجالے سے جھوکا نہ دروازہ بوری قبر جا مل جا خبراں تے کچھ کوئی واپس آندا اکھی تو وجنیر ہوندے ور ایویں تو نہ باندھا جھورے جھوزے قبراں ویندا تن اپنے کو کھاندا کھاؤ خدا تو کوکا ہونجا کھاؤ خدا تو دھاڑا ہونجا کھاؤ خدا تو چیخا ہونجا کونج وگے کرلاندا پر دانش بنتے درد وڈیندا درد نہ کہیں دے ساندا پر عیسیٰ کے چن تو بے دردی موت جو تے کو بھول گی ملک تے والی جھوک لڑا کر شاہی ہی جا رول گی جیڑا رب رسول کو بھولے ہر ہستی بے بول گئی دانش اوڑی خبراں پوسر پیشی رب دی بولی پر موت جڑا مہمان تھیو سر بگرے تھی سے راہی سر سکرات دارا واسیا کوئی نہ ڈیسا ساہی کالی قبر دھاری دے وچ نال جرسل بھائی دانش عربی جھا چپاوے ملی سا یاری ہائی کہنا جے چاندے لجپال ہیں دیسر غضب خدا تو ڈر ون تروت ساری ہستی بستی بڑت پہلے بر ون وہاں دی نائے دھو کر ریکھی بن تولے دے تر ون دانش قبر تاثری گھر ہے بے خوفاتی گھر ون نہ تو قبر دھاری او ہے کون دے دھک جھلے پسلا دے کڑکار سنی سنجر سوترائے ہاتھ تلے جیرے غلط صلاحی ڈیندن کوئی نہ جل شر لے دانش پانتے راہتے آون جاؤ دھڑ مار رولے گال میری جے کوڑی لگے سنن والا آویں ہتھوں تھی بے درد کلوٹا چیچی روٹیاں کھاویں پاڑے وستے غرباتے بن ظالم ظلم وساویں دانش بنتے درد نہ ونڈی الٹا زخم دکھاویں یہ کیوں کرنی ہستے جو بانڈو ہیں رل گن تو ہوں تائٹ نہ دے موت دا نقشہ دل تے ہوندا جھکدا نال نیا دے لاش جاوا تاج کفن دی ساکی تو پرواہ دے کئی ہستیاں پچتا تے لڑیاں بولے سخت واہ دے وہ دانشور شاہ زور سے دانے سٹتے فکر کما دے تو کیا کر رب اکبر دے درد جھک انشاءاللہ عیب نہ گنے ہر سجن کو دعوت دینا در بدنی دے تنے وجے کو گانے فلمی باندھنے او کو گال کیا بنے بچ گمراہی عمرہ گزری ہون تو دانش بنے بدری پاک دیش کے مرم ہوتی شان نرالا عربی پاک دیش کے مرم ہوتی شان نرالا پاک حضور سر کے تھی سب دا درجہ بالا کبلی والا جہاز چپاوے چھوٹ پودے وہ کالا دانش جا بدکاران دا ول پوتھی سائے دا ڈھالا